بابا جان انیاں تکلیفاں تواڈے اوپر انیاں تکلیفاں فرمایا اے فاطمہ حوصلہ کر صبر کر اج تو بعد تیرے بابا دے سارے دکھ تے ساریاں تکلیفاں ہی ختم ہو جان گیاں اے موت والا پیغام ہر انسان تے آنا ہے اے شدید سختیاں دا لمحہ ہر انسان تے آنا ہے اس تو پہلے تیاری کر لو اس موت دی اس تو پہلے تیاری کر لو رب دے سامنے پیش ہون دی ورنہ اتوں دیاں منزلاں انتہائی مشکل ترین منزلاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت قاب دے کولو موت دیاں سختیاں دے متعلق سوال کیتا فرماندے نے امیر المومنین موت دیاں سختیاں میں تے بیان ہی نہیں کر سکدا عرض کیتا امیر المومنین میں کیویں بیان کراں فرمایا کچھ دے کچھ بیان کرو حضرت قاب فرماندے نے انج لگدا ہے کہ موت دیاں سختیاں اے دے نالوں کتے زیادہ نے جویں دو پہاڑ اینا کندیاں دے اوپر رکھ دیتے گئے نے اور پیٹ دے اندر کانٹے پر کے اور پورے جسم دے اندر پیوست ہو گئے نے جتے بھی ہاتھ لانا وا پورا جسم تے شریر جیڑا ہے بے چین تے اتنا درد ہے اگر کوئی ہوا چل دیئے جسم دیا درداں بڑھ جاندیاں نے اے امیر المومنین کتے زیادہ سختیاں نے کہ موت دے وقت سکرات موت اے نزا دے وقت اے نزا دا عالم جیڑا اے رب دے کولوں پناہ منگیا کرو ہر نماز تو بعد دعا کریا کرو اللہ موت دیاں سختیاں دے کولوں محفوظ فرما لے جدو میرے تواڈے محبوب پیغمبر تے زندگی دا آخری وقت آ لگائے سیدہ فاطمہ الزہرا او بیٹی لختے جگر نو پتا چلے آئے حسن و حسین نو اٹھا کے دوڑ کر کے بابا دی تیمار داری واسطے آئیاں نے آکے ویکے آئے کہ بابا دا رنگ چینج ہو رہے آئے میرے پیغمبر اس طرح پانی دا ایک برتن مٹی دا قریب رکھے آئے ماں جی فرماندیاں نے پانی اندر ہاتھ باندے نے اپنے چہرے تے لگاندے نے انیاں سختیاں میرے پاک پیغمبر تے اوپر موت دیاں سیدہ فاطمہ بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے ہوتیاں دے کولوں ماپیاں دے دکھ بلا کتے برداشت ہوندے نے جدوں اے حالت و کیفیت ویکھیے بیٹی عرض کر دیے بابا جان وا کاروبا آبا اے ابا جان بابا جان انیاں تکلیفاں تواڈے اوپر انیاں تکلیفاں فرمایا اے فاطمہ حوصلہ کر صبر کر اج تو بعد تیرے بابا دے سارے دکھ تے ساریاں تکلیفاں ہی ختم ہو جان گیاں اج تو بعد فاطمہ تیرے بابا نو کوئی دکھ نہیں آئے گا اے فاطمہ اج تو بعد تیرے بابا نو کوئی تکلیف نہیں آئے گی اج تو بعد تیرے بابا دے سارے ہی دکھ ہی ختم ہو جانے نے اے فاطمہ نہ پریشان ہو فاطمہ نو کی بتائے میرے بابا ہمیشہ جدائی دا اعلان کر رہے نے ماں جی عائشہ فرماندیاں نے جدوں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں موت دیاں سختیاں ویکھیاں آپ دیاں موت دیاں سختیاں ویکھن تو بعد مینوں کائنات اندر کسے دی موت دی سختی تے کدی تعجب نہیں ہویا کہ پوری کائنات دے سردار لیکن اتنیاں سختیاں موت دیاں اتنے سخت لمحات موت دے میرے پیغمبر تے ماں جی فرماندیاں نے اے میری تھوڑی اور اے میری چھاتی دے درمیان میرے محبوب پیغمبر دا سر آئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام لا الہ
इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह इन्ना लिल मौति लसकरात। ये पढ़ते जा रहे ने ते फरमांदे जा रहे ने आएश मौत दियां सख्तियां बड़ियां सख्तियां ने। ए आएश मौत दे आखिरी लम्हात बड़े मुश्किल तरीन लम्हात ने। इंज करके मेरे महबूब पैगंबर ने आसमान दी तरफ हाथ उठाया है। मेरे पैगंबर पढ़ते ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। मां जी फरमांदियां ने ओही हाथ उथे उठन वाला ते ऐसा ऐसा आ गया है चार पाई ते जिंदगी भर ओ हाथ नहीं उठ सकिया, ओ हाथ नहीं वेख सकिया। इतनियां सख्तियां मौत दियां, इतनियां सख्तियां